تے او میدان کرب و بلا اندر امام علی مقام امام حسین رضی اللہ عنہ تانا دیتا مالک بن عروہ بے ایمان نے حسین ویخ آ ویخ تو اپنے خیمیاں دے چار چفیرے اگ خندق وچ روشن کیتی الیاذ باللہ استغفر اللہ جدو بخت پیڑے ہو جن نصیب خراب ہو جن جدو بندے دا مقدر جہنم بن جائے تے پھر سچی گل نہ نظر آندی ہے نہ سنائی دیندی ہے نہ بولی جاندی او بے ایمان کہن لگا الیاذ باللہ نکلے کفر نہ باشد کہن لگا حسین دوزخ چ جان تو پہلو اگاں بال لیاں نہیں دنیا تے فرمایا تو جھوٹا ہے اللہم جرہی الی النار میرے اللہ اور جو تانے تیر وج دینے پہ تیرے نا تو سارے تیر برداشت کرنے ہیں پر مولا تیرے رسول دے خاندان دی عزت تانا وجے اے گوارا نہیں باقی سارے تیر تلواراں چلنے ہیں پہ تیری تے تانے تے نہ جانو وجن اے سفر اے منزل اے مشکلاں خدا جڑیاں تیری توفیق نال چلنے ہیں پہ جدوں ہر تانا اپنے جگر تے سہن واسطے آ گئے ہیں تے مولا پھر اے عظمت و شان تے تیرے رسول دی اے جڑی نسبت اینو تے تانے نہ وجن خدایا جرہی الی النار اینو ہونے ہی اگ وچ سٹ او گھوڑے تے بیٹھ کے تانا دین آیا سی تے آپ نے جو ہی یہ لفظ آپ دے منہ چ نکلے او دی سواری بدکی ڈر گئی دوڑی اور او نیچے گریا پاؤں او دا رکاب چ پھس گیا سارے میدان دے چکر لگا کے وہ جڑی خندق کھڈے کھود کے اگ جلائی گئی سی نا خیمے دی حفاظت دے پیش نظر اسے اگ دے وچ گھوڑے نے لیا کے سٹی اور ویندیاں ویندیاں واصل جہنم ہو گئی جدوں دے بندے نو پھڑن گئے سڑ کے سوا ہو چکے ہیں وہ دی روح جہنم ول روانہ ہو چکی ہے جسم کوڑا ہو چکے ہے ادھر دوسرا بدبخت ابن اشعث اس لانتی نے امام علی مقام نو تانا دیتا کہنے لگا حسین ویخ ایتھے کھڑے ہیں فرات دا پانی نظر آندا ہے ٹھاٹھا مار دیا لیکن تیرے واسطے قطرہ بھی ادھے تو روا نہیں آپ نے اس سے ویلے ہاتھ چکی اللہ مقتل و تشانا ولا تغفر لو خدایا اینو پیاسا قتل کر تے کدی ادی بخشش نہ کر پیاسا قتل کر اسے ویلے کہہ رہے لائی دا دیتے ورود ہویا پانی طلب کر دے انہوں پانی پلان والے سجے کھبے کھڑے پر پر کے پیالے پلا رہے نہیں انہوں نے گالیاں کر دے مینوں پانی پلاؤ انہوں کہندے نے تیرا دماغ خراب ہو گیا تیرا پیٹ پھٹنے والا پانی نہ کہنے لگا قسم اٹھا کے میرا ہونٹ میری زبان میرا گلا خشک ہے پیاس ہے پانی پلاؤ اتنا زیادہ پلا گیا کہ پیٹ پھٹ گیا مر گیا واصل جہنم ہو گیا تیسرا بے ایمان اس نے آپ امام علی مقام نو تانا دیتا کہنے لگا حسین تیرا نبی نہ کی تعلق ہے استغفر اللہ بدبختیاں آ جان نا تے پھر دوپہر دے ویلے سورج بھی نظر نہیں آتا تیرا نبی نہ کی تعلق ہے تو آنا میں نبی دا نواسا اللہ اکبر آپ نے عرض کیتا اللہم فارے اليوم ذلا عاجلا اے اللہ دیر نال نہیں میں تے چند گھڑیاں دا مہمان میرے ہوندیاں میرے تو بعد نہیں انہیں میرے نسب تے شک کیتا ہے تیرے رسول دا میں نواسا نہیں یہ انج کہندا پیا کہ میں نواسا نہیں کہ خدایا میرے جان تو بعد نہیں باقیاں نہ جو سلوک کریں تو جانے تیری قدرت جانے اساں تیری خاطر میدان جفا کیش وچ رضا دے پیکر بن کے کھلو گئے ہیں سب کچھ وار چھڈے ہے ہن اپنی جان ہے میں بھی روانگی واسطے تیار ہاں لیکن میں نہ چند لمحیاں دے وچ میرے سامنے نو ذلت وکھا میرے سامنے ذلت وکھا او میدان کربلا تو تھوڑا سیر تے ہو کے قضائے حاجت واسطے بیٹھا انہوں گندگی دے بچھو نے ڈسیا اور اسے اپنی گندگی دی وچ آلودہ ہو کے تڑپ دیا پیا دے اتے تو جدو لوگ انہوں سنبھالن واسطے دوائی دارو واسطے قریب ہوئے تو وہ جان جہنم پر روانہ ہو چکی
امام علی مقام امام حسین آخو رضی اللہ عنہ. آپ نے گویا نبی اس رسول دے نواسے نے جنہ دے منہ چ جویں نکل گیا اوویں ہو جاندے جویں منہ چ نکل, کیونکہ آپ نے رسول پاک دا نقشہ, آپ رسول پاک دا نقشہ ہو بہو رسول پاک دی تصویر, آپ دی زبان رسول پاک دی زبان دا جلوہ, آپ دے قدم رسول پاک دی چال دا نقشہ, آپ دے ہاتھ رسول پاک دے ہتھاں دی تصویر. اس واسطے کہنے آنا دونوں جہاں میں کوئی نہیں ہے, دونوں جہاں میں کوئی نہیں ہے, ابن زارا کا ثانی. دونوں جہاں میں کوئی نہیں ہے, دونوں جہاں میں کوئی نہیں ہے, ابن زارا کا ثانی. کنبا جس کا عرفاں اعلیٰ, کنبا جس کا عرفاں اعلیٰ, گھرانہ جس کا نورانی. دونوں جہاں میں کوئی نہیں ہے. اور میرے رسول پاک دا فرمان کہ جڑا بندہ صبر کر دے ظلم تے, حضور فرماندے نے میں قسم چکنا رب العالمین دی عزت وچ اضافہ کر دے. حضور فرماندے نے لوگوں میں قسم چکنا جڑا بندہ ظلم تے صبر کرے گا اللہ کریم دی عزت وچ اضافہ فرمائے گا. اج لوکی زور بازو نال عزت حاصل کرنے دی کوشش کر دے, کئی لوگ زور بازو نال عزت حاصل کرنے دی کوشش کر دے, کئی لوگ چودراہر دے زور تے عزت حاصل کرنے دی کوشش کر دے, کئی لوگ ووٹ دے ذریعے عزت حاصل کرنے دی کوشش کر دے. پر رسول پاک فرماندے نے جڑا بندہ صبر کر دے میں قسم اٹھانا اللہ دی عزت وچ اضافہ فرما دے. دشمن گال کڈ کے اپنے ولوں وہ دی عزت گھٹاندا ہے نا, وہ صبر کر دے حضور فرماندے نے اللہ دی عزت وداندا ہے, حتیٰ کہ وہ دے دشمن دے ذہن وچ بھی وہ دی عزت ود جاندی. تے آپ دے صبر دا انتہا ہونے والی, انتہا صبر دیو معاملے میدان کرب و بلا وال جدوں آپ سادات پاک نو صبر دی تلقین فرما کے تے صبر بھی کیویں کردے نے, کی فرماندے نے پہ سادات کے افراد ہو یہ بھول نہ جانا, جب ظلم بڑے تم بھی صبر اپنا بڑھانا. جو ظلم یزیدوں کے یہاں آج سہیں گے, جو ظلم یزیدوں کے یہاں آج سہیں گے, دارین میں چرچے سدا ان کے رہیں گے. جس وقت مجھے ذبح کرے یہ لشکر ناری, رونا نہ سنو آئے نہ آواز تمہاری. بے صبروں کا شیوا ہے بہت گریا ازاری, جو کرتے ہیں صبر ان سے خدا کرتا ہے یاری. ہوں لاکھ ستم رکھنا تم نظریں خدا پر, اس ظلم کا انصاف ہے اب روز جزا پر. آپ جان لگے جڑا خطاب سادات پاک خواتین نو بچیاں تے بچیاں نو خصوصاً فرمایا گیا, فرمایا خبردار سراں تو کپڑے نہیں اتارنے, سینہ کو بھی نہیں کرنی, اپنے منہاں تے ہاتھ نہیں مارنے, سینہ کو بھی نہیں کرنی, ماتم نہیں کرنا, خبردار صبر دا مظاہرہ کرنا. روانہ ہون لگیا میدان کرب و بلا ول جاندیاں جدوں آپ نے اپنے کپڑیاں وال ویکھیا, او لباس جڑا صد ناز نال مدینے پاک دے ممبر مسجد نبی شریف دیاں صفاں تے مہکدا ہوندا سی خوشبوواں نال, او لباس جڑا تازہ بتازہ اور خوبصورت لباس پہنیا کردے سن, اج جو لباس پھٹیا ہویا ہے, جگہ جگہ تو اٹھیا ہویا ہے, گرد و غبار دیاں تیواں جمیاں ہویاں نے. آپ دے اپنے چہرے داڑھی شریف, آپ دے امامہ نور اور آپ دے مبارک انگ انگ تے گھٹا مٹی دیاں
تیواں جمیاں ہوئی ہیں، اس ویلے میدان کربو بلا ول جاندے ہیں، آپ فرماندے نے انا ابن الذی قد تعلمون مکانہ ولیس علی الحق المبین تہاؤ الیس رسول اللہ جدی ووالدی انا البدر ان حل النجوم خفاء الم ينزل القرآن خلف بیوتنا صباحا بعد الصباح مساء ينازعني والله بيني وبينه يزيد وليس الامر حيث يشاء. ایسے مشکل ویلے بھی انج بولنا، ایڈیاں سچیاں گلاں کرنیاں، ایڈیاں ستھریاں باتاں کرنیاں، انج حق بیانی کرنی. یہ صرف علی دے پتر فاطمہ تو زہرا دے لخت جگر اور رسول اللہ دے شہزادے دی شان ہے. کوئی ہور ہوندا آپ دی جگہ تے انج نہیں سی کر سکدا، کوئی دوسرا شخص انج ہوندا تے انج نہیں سی حوصلے وکھا سکدا. کوئی ہور ہوندا کیوں؟ رسول پاک نے فرمایا حسین پیراں تو لے کے ناف تک میرا ہم شکل ہے. جڑے پیراں نال کھلوتے نے وہ پیراں نو مصطفیٰ نے فرمایا پیر میرے پیراں ورگے. اور پھر اج کربلا دے میدان چو پیر کھڑے نے نا کہ ابو ہریرہ فرماندے نے میں اکھاں نال ویکھیا امام علی مقام ریڑ کے چلدے سن، ریڑ کے ہونڈے نے تے سرکار دوواں ہاتھاں نال اشارہ کر کے تعال تعال فرماندے نے قریب آ اور ریڑ دیاں سرکار دے پیراں تے پنڈلیاں تے پٹاں تے چڑھ کے ریڑ دیاں تے پھر سرکار نے دوواں ہاتھاں نو پکڑ کے تے اپنے پیٹ تے کھڑیاں کر لیا. خود سرکار لیٹ گئے، اپنے پیٹ دے اتے کھڑیاں کر لیا. پھر علم نشرہ والے سینے تے حسین پاک دے پیر میں گویا رسول پاک جان دے سن اے او پیر نے جن ایسے میدان میں کھلونا ہے جتے کھلو کوئی نہیں سکتا. علم نشرہ والے سینے تے کھڑیاں کیتا ہے. آکھو سبحان اللہ. آج جے کوئی بے تکیاں ماردا پھرے لو جی یہ بڑیاں گلاں سنا دیو نبی نے موڈیاں تے چکیا، نبی نے تے نانے دوتریاں نال پیار کردے ہی نے موڈیاں تے بھی بٹھا لیندے نے. تے اے تیری جاہلانہ سوچ، تیرے نانے دا سینہ تماکو تے حکے تے بلغم دا او خزانہ ہوئے گا، مخزن ہوئے گا. حسین دے نانے دا سینہ قرآن دا مخزن ہے. اکو جے نے دو میں نانے انہیں نانا چوکی لیندے نوازیاں نو پڑے تے ویکھنا حسین دا نانا ہوئے اللہ دا عرش تھلے ہوئے تے مصطفیٰ دے قدم اچھے. آپ نے میدان کربو بلا ول جان لگیاں جدو روانگی ہوئی ہے. ادھر آپ دی پیاری بیٹی سکینہ روس کے کھڑی ویکھیا، باپ نہیں ویکھیا تے باپ منان واسطے نہیں آندا سواری تر پئی. ہن بابا کو قسم دے کے بلاتی تھی سکینہ، روتی ہوئی پیچھے چلی آتی تھی سکینہ. شاہ کہتے تھے ماں پاس رہو نکلو نہ گھر سے، اب حشر میں ہوے گی ملاقات پدر سے. ہن بیٹی حشر چ ملاقاتاں ہون گیاں، ہن واپسی ملاقاتاں نہیں، ہن حشر وچ ملاقاتاں ہون گیاں. تے پھر جڑا کلام آپ نے میدان کربلا ول جاندے ہن او خیمے والیاں واسطے بھی تسلی ہے اور کربلا دے یزیداں واسطے بھی عبرت دا تازیہ نہیں. آپ فرماندے نے او میں اودا بیٹا واں جدے رتبے نوں جان دیو. پھر اپنے کپڑیاں ہتھاں بازواں ول جدوں کپڑیاں دے اوتے جگہ جگہ خون دیاں چھٹاں تے خون نال ترب تر ہون، خون نہ بھجے کپڑیاں تے ہور کٹا پی جائے تے ہور تیواں جم جاندیاں نے. آپ فرماندے نے او لوکو او میرے کپڑیاں تے خون دیاں تیواں تے تیواں تے گرد و غبار اے جڑا اٹیا جمیا ہوئے. فرمایا اج کربلا دے اندر جڑیاں آندیاں چلدیاں نے پئیاں، جڑیاں چکھڑ طوفان چلدے نے پے، ساڈے کپڑے تے مٹی نہ بھر سکدے نے، ساڈے کپڑیاں دے اوتے تے خاک آ سکدی ہے،
ساڈے لباس ساڈے منہ چہرے تے ساڈے لباس دے انگ انگ تے کٹا تے مٹی آ سکدی ہے، پر یاد رکھو قیامت دی صبح تک کدی میرے رشتے اتے خاک نہیں آ سکدی، کدی میرے رشتے داری اتے کدی مٹی نہیں پی سکدی، جنہ مرضی کو کوشش کرے کدی میرا رشتہ نہیں جے چھپ سکدا، رسول پاک نہ جڑی مینوں نسبت ہے کدی وہ نہیں لک سکدی، میں وہ چاہنا فرمایا میں او دا بیٹا واں جدے رتبے نو جان دیو تے مٹی کٹا میرے کپڑیاں تے آ گیا ہے کی ہویا ہے پر میری نسبت نہیں چھپ سکدی، اس رسول دا بیٹا واں جڑا نبیاں دا امام ہے، جن نے مینوں اپنا پتر قرار دیتا ہے نواسا تے مینوں اپنا بیٹا فرمایا، تے میں بھی کربلا چ جاندیاں فرمانا لوکو اللہ دا رسول میرا نانا بھی ہے میرا باپ بھی ہے، فرمایا میں وہ چاہنا جدو تارے چھپ بھی جان، جدو تارے چھپ بھی جان تے میں وہ چاہنا جڑا پھر بھی چمکدا رہواں گا، میں وہ چاہنا جڑا پھر بھی چمکدا رہواں گا۔ فرمایا کیا قرآن ساڈے گھر وچ نہیں اتریا تے کیا صبح دوپہر تے شام دے ویلے قرآن پاک ساڈے گھر وچ نہیں اتریا؟ فرمایا اللہ دی قسم اوے کربلا چاہن والے یزیدو تسی بھی سن لو، اے خیمے والے پاک صدا تسی بھی سن لو، چشم فلک بھی گواہ ہو جائے، کربلا دا ذرہ ذرہ گواہ ہو جائے، میں نہیں جھگڑدا، میں جھگڑا نہیں کیتا، یزید میرے نہ جھگڑدا ہے، پر اے چشم فلک گواہ ہو جا جی میں یزید چاہتا ہے اویں اسی نہیں ہون دیاں گے، اس طرح اسی نہیں ہون دیاں گے، یزید دی کوئی مرضی اسی پوری نہیں ہون دیاں گے۔ میدان کربلا تے جا کے کھڑے ہو گئے نے یزیدی لشکر دے سامنے جا کے اتمام حجت دیاں پھر وہ باتاں کیتیاں، فرمایا فنصبونی او کربلا وچ یزید دے سکیاں تے او دے درم و دینار تے ایمان ویچن والیو او ویکھو میں کدا کس رسول دا شہزادہ واں، کس علی دا بیٹا واں، کس حسن دا چھوٹا بھائیاں، جڑے حسن تے حسین دے بارے چ نبیاں دے امام نے فرمایا حسن حسین میرے جنتی شہزادے نے، اے جنت دے سردار نے، اے دونوں جنتی پھول نے۔ اج خطیب ممبراں تے بہ کے اے حدیث پڑھدا ہے تے جڑا ایمان والا ہے او دا ایمان جگمگا اٹھدا ہے تے اودوں کی عالم ہوے گا جدوں کربلا دے میدان وچ امام حسین شہید ہون تو پہلے آپ اپنی شان دی حدیث سناندے ہون گے۔ آپ میدان کربلا چ پھر جدوں آپ کھڑے نے انہاں بے ایماناں لعنتیاں یزیداں نے تین بندے آپ دے مقابلے واتے چھپا کے رکھے نے، تمیم ابن قابطہ، جابر ابن قاہر کمی، بدر بن سہیل تازہ دم، وہ تازہ کھانے مشروب بلکہ شراباں پی کے آنے والے مقابلہ کرنے والے تمیم ابن قابطہ ہے، کہنے لگا حسین میری تلوار تو ڈر، تو سنیا ہوئے گا جدو کوئی بندہ میری تلوار دا ذکر سن دے وہ اپنے گھر بیٹھا تھر تھر کم دے، 1000 بندے دے برابر میری کلے دی تنخواہ ہے تے میری انی شہرت مشہوری ہے، لوکی میرا نام سن کے کمریاں چ وڑ جاندے نے، حسین تو میرے مقابلے چ آ گیا ہے بچ میری تلوار کولوں۔ فرمایا کو ہور بھی گل ہے تے کر لے، وہ کہن لگا میں اپنا تعارف کروا دیتا ہے، ہن علی دا پتر فرمان لگا تو تے تعارف کروا دیتا ہے تے جن اج کئیاں دناں دی بھوک پیاس دے باوجود سارا دن لاشاں اٹھائیاں اپنے بھائیاں بھتیجیاں بھانجیاں سنگیاں ساتھیاں دیاں تے جڑا اپنیاں بچیاں نو پیار دے کے اپنیاں بھیراں کول ودا ہو کے میدان کربلا وچ آ کے کھڑا ہو گیا، سن لے تو تے اپنا تعارف کروایا تے میرا تعارف بھی سن لے، انا ابن علی الخیر من آل ہاشم کفانی بہذا مفخرا ہی نافخر وجدی رسول اللہ اکرم من مشاء ونحن سراج اللہ فی الناس اظہر وامي فاطمہ سلالۃ احمد وعمی یدعى ذا الجناحین جعفر وفینا کتاب اللہ انزل صادقا وفینا الوحی والہدی والخبر۔ اج کئی لوگ یزید دیاں صفائیاں پیش کردے نے، او دا قصور کوئی نہیں، ایڈا برا نہیں سی، تے سن لو جدوں کوئی حسینیت نو زندہ باد کہندا ہے
میرا ایمان کامل مصطفیٰ اپنے گنبد خضرا وچ اس امتی نو زندہ باد کہندے کیونکہ کوئی ناز ادا معمولی تے نہیں نا. میدان کربلا چ آپ نے کھلو کے جڑا اپنا تعارف کروایا ترجمہ سن تے ہن اے ترجمے تے سبحان اللہ بے مارا منگو نہیں چلنا. سبحان اللہ آکھن لگیاں اس کربلا دے فاتح نو ویکھ تے جس حالت وچ کھڑا ہے وہ حالت ویکھ. انہاں ہتھاں نال پائیاں دے کٹے ہوئے بازو اٹھائے نے پتر دے لاشے دے ٹکڑے کٹھے کیتے نے انہاں ہتھاں جسم تے خون دھاریاں تے خون دے کنے داغ تے دھبے ہون گے تے جس حالت وچ آپ میدان کربلا وچ کھلوتے نے او کڈی کو جرت مندانہ حالت ہے. اے واقعہ ہائے ہائے کر کے بیان کرنے والا نہیں, یہ تو انہاں دی جرت نو خراج تحسین پیش کر کے واہ واہ کہہ کے انہاں نو آفرین پیش کرنے والا واقعہ ہے. اتنی جرت, اتنی بہادری, اتنی ہمت, اتنا حوصلہ, اتنی بلندی, اتنی قوت, اتنی دلیری. اللہ اکبر. جڑے آپ نے کلام پڑھیا وہ ترجمہ سنان لگا ہن سمجھ آوے تے سبحان اللہ دے شان نشان. فرمایا نا بنو علی الخیر من آل ہاشم, فرمایا تو تے تعارف کروا لیا نا تے میرا تعارف سن. ہاشمی خاندان وچ جڑا سب تو وڈی خیر والا علی ہے نا میں او دا بیٹا ہاں. ہاشمی خاندان دا جڑا سب تو وڈی خیر والا علی ہے نا میں او دا پتر ہاں. کفانی بہذا مفخرا ہی نا افخر, اور مینوں میں فخر کافی ہے. میں کوئی اور فخر نہ بھی نہ پیش کراں تے میرا یہ فخر یہ کافی ہے کہ میں علی دا پتر ہوں. خدا دی قسم حالانکہ کنے زمانے بیت گئے اج بھی کوئی سچے دلوں علی دا نعرہ جڈی وڈی مردی مشکل ہوئے سچے دلوں یا علی کہندا نا انہوں دلیری محسوس ہوندی. اس نام وچ فتح تے سہرے انعام ایسا ہے. میں اس علی دا بیٹا ہاں جڑا آل ہاشم دا سردار ہے. اور ویکھ لے مینوں یہ فخر کافی آ اج نہیں, صرف کربلا چ نہیں, صرف کوفے دمشق چ نہیں, صرف مکے مدینے چ نہیں, صرف عرب و عجم چ نہیں, ہی نا فخر زمانہ جدوں جتھے جنہ جو بھی فخر کرے میرا یہ فخر ہے نہیں کافی ہے کہ میں علی دا بیٹا ہوں. میرا فخر کافی ہے کہ میں علی دا بیٹا, میرا فخر کافی ہے کہ میں. تے دوسرا فرمایا میرا تے اتنا فخر ہی تھوڑا نہیں کہ علی دا بیٹا تے نورن علی نورے میرا نانا اللہ دا رسول ہوئے. ویک میں درجہ بدرجہ اپنے فخر دی بات. میرا تے اتنا فخر ہی تھوڑا نہیں کہ علی دا پتر تے نورن علی نور ہے کہ اللہ دا رسول میرا نانا ہو. کیڑا رسول؟ اکرم من مشاء. ہر وہ شے ہر بندہ جو زمین تے چلے ہے چلدا ہے, زمین تے افلاک تے فرشتے ہون بندے ہون جن ہون انسان, جو جو شے روح والی ہے نا, جو جو جاندار شے رب نے پیدا کیتی ہے نا, میرا نانا انہاں ساریاں تو برتر ہے. جی کسی نو شک ہے تو وہ نہیں جنہوں پاک کے نہ وہ کہہ دے سبحان اللہ. تیسرے جملے جو فرمایا فاطمہ تو امی سلالہ تو احمد. اس نیلی چھت دے تھلے رسول پاک نے اے لقب جنہوں دیتے ہیں نا کہ فاطمہ میرا جگر ہے, میرے جگر دا ٹکڑا ہے, او فاطمہ میری ماں ہے. تے گل سنو یزیدی شکیاں تے ایمان ویچن والے بے ایمانا تو تلوار دی گل کرنے تے میں او دا بھتیجا واں. امی یدعا ذل جناحین جعفر, او جنگ موتا دا شہید جعفر تیار جنہوں رسول پاک فرمایا میں ویکھیا جعفر دے بازو قلم ہو گئے نے, شہید ہو گئے.
پھر میں ویکھن رہا جعفر نو اللہ نے پر دے دیتے نے جنت وچ کہ وہ جنت دے پودیاں تے درختاں دے اوتے پرانا پرواز کردا پیا. سرکار صحابہ دے نال بیٹھے سن مسجد نبی شریف وچ، اوپر منہ کیتا وعلیکم السلام. صحابہ عرض کیتا حضور ہے کی؟ فرمایا علی دا ویر جعفر جڑا شہید ہو گیا سی جنگ موت، ایتھوں فرشتیاں دے نال سیر کردا مدینے دی لنگیا ہے. جعفر نے جنت دی سیر کردیاں کردیاں فرشتیاں نو آکھیا اج مدینے دی سیر بھی کرنی تے جنت وچوں پرواز کردیاں اج مدینے تو لنگیا. ایتھوں لنگدیاں جعفر نے مینوں سلام کیتا ہے کہ یا رسول اللہ الصلوۃ والسلام علیک یا رسول اللہ، تے میں جعفر نو سلام دا جواب پیش کیتا. یزیدی شکیاں تے ایمان روڑن والے بے ایمانا، میں اس جعفر طیار دا بھتیجا ہاں، وہ میرا چاچا ہے. تو اپنی نسبتاں بیان کیتیاں میریاں سن. میری یہ نسبت بھی فینا کتاب اللہ انزل صادقا، اے جڑا سچا قرآن ہے اے اللہ دا سچا کلام ساڈے گھر وچ اتریا ہے. اے ساڈے کا فین الوحی والہدی والخبر، حدیث وہی ساڈے گھر وچ آئی، ہدایت ساڈے گھر وچ صادر ہوئی. خبر حدیث میرے نانا جان مصطفیٰ دے کلام دا نام ہے. آپ دے بول چال اقوال ڈھال صورت سیرت ناز انداز نو حدیث کہندے. اے میرا تعارف ہے، تو اپنا تعارف کروایا ہے تے کار عملہ. اے سمجھ کے کہ میں سارا دن بڑے صدمے اٹھائے نے تے ہن مجبور ہو کے تیرے سامنے گردن رکھ دیاں گا، تو وار کر. 14-15 مرتبہ انہیں تلوار چلائی آپ نے سارے روکے. فرمایا میں ان 10 کے چلان لگا ذوالفقار حیدری تے اکو واری چلانی. تو کئی وار چلائی ہوئے گی، مینو اپنے باپ مرتضی دے بازو دی قوت دی قسم اکو مرتبہ چلانی ہے. تیرے تے دوسری مرتبہ نہیں چلانی، اکو واری چلنی ہے. حفاظت کر لے اپنیاں، دفاع کر لے. آپ نے وار کیتا ہے، خطا نہیں گیا. تاڑو دا آپ دے پیراں وچ تڑپ دیا پیا تے سر جڑا یزیدی خیمے بھی پار کر گیا. گویا سینہ تان کے فرماندے ہونگے نہ ہو تو حسین سے لڑ سکے تیری عقل کا پھر ہے. یہ شعر جنی قوت نہ سناؤ گے مصطفیٰ مرتضیٰ حسن مجتبیٰ تے امام حسین کی روح خوش ہو جائے گی. تو حسین سے لڑ سکے تیری عقل کا پھر ہے. تو یزیدی لومڑی میرا باپ خدا کا، شیران دی طرح گونجا وے. تو یزیدی لومڑی میرا باپ خدا کا، اشرف و اکرم ہے میرا نانا کائنات میں. اشرف و اکرم ہے میرا نانا کائنات میں. عظمت دارین کی ہے کنجی جس کے ہاتھ میں. پھر دوسرا آیا بدر بن سہیل، اودا بھی ہو اشر کیتے تے جابر ابن قہر کمی ہے اودا بھی اشر کیتے. تے پھر اعلان کیتا ابن سعد کوئی اور ہے ہی سورما اور قابل فخر ہے ہی لڑاکا. تے پھر جدوں کوئی نہیں مقابلے واسطے انفرادی مبارز طلب کیتی کوئی نہیں آیا. میرے آقا امام علی مقام نے فرمایا ابن سعد تیرا اپنا شوق ہوئے تے تم ہی پورا کر لے. تو یزیدی لشکر دا سالار ہے تے میں جنت دا سالار ہاں. پیاسا ضرور ہاں، پاویں پیاسا ہاں، پر محمد عربی دا نواسا ہاں. تو یزیدی لشکر دا سالار ہے تے میں جنت دا سالار. کتنی دیر آپ مبارک طلب کر دے رہے نہیں
سامنے کوئی آیا خود تلوار اٹھائی تے یزیدی لشکر تے حملہ آور ہو گئے. قوت حیدری اور نسبت مصطفیٰ اور آپ دے قدماں دی مشابت والی جڑی خوبی سی او دا خوب مظاہرہ ہویا.